بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دی گل وچ دو اہم موضوع زیر بحث لیاواں گے۔ اک مریم نواز لئی پنجاب دی لکائی دا سنیہا تے دوجا افغانستان نال جنگ بندی دا معاملہ۔ سجنو، اسیں پچھلے دنیں افغاناں دے نال احسان تے محبت بارے بھرویں گل کیتی۔ اسیں اس گل تے چانن پایا کہ پاکستان نے ایہناں دا ہر اوکھے ویلے نہ صرف ساتھ دتا، بلکہ ایہناں لئی اپنا دسترخوان وی دراز کیتا۔ ایہناں نال ان پانی سانجھا کیتا، روزگار دتا تے کاروبار دے اوہ مواقع دتے جیہڑے کسے وی قوم دے اپنے شہریاں لئی مخصوص ہوندے نیں۔ ہونا تے چاہیدا سی کہ افغانی غیرت مند ہون دا ثبوت دیندے، پاکستان دی احسان مندی من کے ہمیشہ اس مقولے تے عمل کردے کہ جیہدا کھائیے اوہدا گن گائیے۔ صدیاں توں احسان فراموشی، مطلب پرستی تے اپنے موسراں نوں ڈنگ مارن دی روایت تے عمل کردیاں ایہناں نے اک واری فیر اوسے گل دا ثبوت دتا جیہڑی ایہناں بارے عام اے۔ اس رائے نوں ایہناں نے ہور پختہ کر دتا کہ جد تسیں کسے اتے احسان کرو تے لازمی طور تے اوہدا پچھوکڑ، اوہدا سجناں متراں دا سلوک تے تاریخی ویہار ضرور ویکھ لیا کرو۔ پاکستان نے ایہناں لئی بہت کجھ کیتا، پر ایہناں نے پاکستان دے دشمن نال ہتھ ملا کے ایہہ ثابت کر دتا کہ آئندہ کوئی قوم کسے افغانی نال نیکی نہ کرے۔ میں ایہہ نہیں آکھدا کہ سارے افغانی احسان فراموش تے آستین دے سپ نیں۔ ساڈا تجربہ بار بار دس رہیا اے کہ سانوں ایہناں افغانیاں توں کدے وی فیض حاصل نہیں ہویا۔ اسیں ایہناں نال نیکی کر کے ہمیشہ ڈنگ ای کھادا۔ پاکستان دی وزارت داخلہ نے جد ایہہ فیصلہ کر لیا کہ اسیں 40 ورھے توں مسلسل افغانی مہاجراں دی میزبانی کر کے دوستی تے احسان دا ثبوت دے چکے ہاں، ہن افغان اپنے دیس واپس جان تے ایہدے وچ کیہڑی غلط گل سی؟ جے افغانی پاکستان وچوں لکھاں کروڑاں کما کے، ایتھے اپنے بالاں نوں پڑھا کے ساڈے دیس دیاں علاج گاہواں وچ اپنے مریضاں دا مفت علاج کرواندے رہے، جد جان لگے تے اوہناں نے افغان بستیاں وچ بنے ہوئے گھراں دے نال نال اوہ مسیتاں وی شہید کر دتیاں جیہڑیاں رب دی ملکیت ہوندیاں نیں۔ تسیں اپنے گھر وسائے، اپنے ہتھیں توڑ دتے، ست بسم اللہ۔ سانوں ایہدے تے کوئی اعتراض تے غرض نہیں تے نہ ای سانوں کسے افغانی دی چھڈی ہوئی املاک دی لوڑ اے۔ مسیتاں وی اسیں اپنی عبادت لئی آپ اسار سکدے ہاں تے عبادت گاہواں وی الحمدللہ ساڈے دیس وچ کوئی گھاٹ نہیں۔ میں صرف افغانیاں دی فطرت دس رہیا ہاں کہ ایہناں دے شر توں پاکستانی یا پاکستان تے کی محفوظ ہونا سی، ایہناں دی شیطانی سوچ توں رب دے گھر وی محفوظ نہیں رہے۔ کراچی سنے کئی شہراں وچوں جتھے افغانیاں نے قبضے کر کے اپنیاں بستیاں وسا رکھیاں سن، اوتھوں جان لگیاں اوہناں نے نہ صرف مسیتاں شہید کیتیاں، بلکہ اوہناں چ موجود مقدس کتاباں دی بے حرمتی کیتی۔ صرف اس اک عمل توں تسیں اندازہ کر سکدے ہو کہ ایہہ لوک تے ایہناں دا اندرون کس قدر زہریلا تے پاکستان مخاصمت تے مبنی اے۔ میں اپنی سرکاراں نوں اپیل کراں گا کہ افغان حکومت نال مذاکرات ہون، جنگ بندی دا معاہدہ ہووے یا فیر ایہناں ولوں پرامن رہن دا دعویٰ۔ ایہناں دی کسے وی گل اتے یقین نہ کرنا۔ ایہہ اوہ سپ نیں جیہڑے تہاڈے اتے ہر شکل چ وار کرن گے۔ ریاست پاکستان نوں چاہیدا اے کہ افغانستان دی سرحد نوں مکمل طور تے بند کیتا جائے۔ جیہڑا دہشت گرد یا اوہدا سرپرست اوس پاسیوں غیر قانونی طور تے پاکستان آؤن دی کوشش کرے، اوہنوں ہرگز ہرگز رعایت نہ دتی جائے۔ ایہدے نال نال ہر اوہ شخص وی پاکستان دا دشمن سمجھیا جائے جیہڑا ایہناں دے نظریات نال ہم آہنگی یا فیر ایہنوں پناہ دیوے۔ اسیں افغاناں نال دوستی دا مل دہشت گردی، اسلحہ تے نشے دے زہر راہیں اک عرصے تک تاردے رہے ہاں۔ ہن ساڈی ہمت جواب دے چکی اے۔ اساں مزید ایہہ زہر دا پیالہ دوستی دے ناں تے نال نہیں پینا۔ تسیں اپنے گھر تے اسیں اپنے گھر۔ امید اے کہ سرکار عوام دی اس اپیل تے غور وی کرے گی اور ایہدی بنیاد اتے اجیہی پالیسی بنائی جائے گی جیہدے وچ سب توں اہم پاکستانیاں دی اپنی سلامتی تے ترجیحات سمجھیاں جاون گیاں۔ سجن پیاریو، ہن اسیں آؤنے ہاں اوس موضوع ول جیہڑا انتہائی اہم تے ضروری اے۔ مریم نواز ہوری جس تیزی نال پنجاب وچ ترقیاتی کماں دا جال وچھا رہیاں نیں، اوہ بڑا ای سراہن جوگ اے۔ اوہناں نے اس رائے نوں غلط ثابت کیتا اے کہ جس طرح نواز شریف تے شہباز شریف نے ترقیاتی کماں چ تاریخ رقم کیتی، کوئی دوجا اوہناں the record نہیں توڑ سکدا۔ مریم نواز نے نہ صرف اپنے پیو تے چاچے توں زیادہ متحرک ہو کے کم کیتا، بلکہ ایہہ وی ثابت کیتا کہ جے بزرگاں دا دست شفقت سر اتے ہووے، اوہناں دی رہنمائی قدم قدم اتے گائیڈ لائن بنے، تے فیر کجھ وی ناممکن نہیں رہندا۔ مریم نواز جتھے ہر شعبے وچ تاریخ ساز کامیابیاں سمیٹ رہیاں نیں، اوتھے ای میں اوہناں دی توجہ اک اجیہے مسئلے ول دوانا چاہندا ہاں، جیہڑا بڑے عرصے توں سرکار دی سرپرستی چاہندا اے۔ ایہہ معاملہ ساڈی پنجابی صحافت اے، جیہڑی ہمیشہ توں نظرانداز ہوندی آئی اے۔ اس سلسلے وچ اوہناں لوکاں دی مخاصمت تے مخالفت مجرمانہ حد تیکر سامنے آؤندی اے، جیہڑے پنجاب تے پنجاب دی ثقافت نال بغض رکھدے سن۔ پر ایہدے باوجود ایہناں لوکاں نوں نہ صرف پنجاب دی ثقافت دا شعبہ دتا گیا، بلکہ اخبارات نوں مانیٹر کرنا یا فیر اوہناں نوں اشتہارات جاری کرن دی ذمہ داری وی اوہناں دے ذمے لا دتی گئی۔ میں عثمان بزدار دی مثال وی دیواں گا، جنہے پنجاب دا وزیر اعلیٰ ہو کے پنجاب دے بجٹ اتے پنجاب دی ثقافت نوں پروموٹ کرن دی تھاویں بلوچ ثقافت دا جھنڈا چکی رکھیا۔ اوہناں بلوچ ثقافت دا دن تے سرکاری سرپرستی چ منایا، پر اک ہفتہ بعد ہون والے پنجابی کلچر ڈے اتے پابندی لا چھڈی۔ اس توں وڈا بغض، پنجابی بولی تے رہتل نال مخاصمت دا مظاہرہ کم از کم میں کدھرے نہیں ویکھیا۔ عثمان بزدار دے دور وچ سرکاری سطح اتے پنجابی اخباراں دے ساہ گھٹن دی ہر ممکن کوشش کیتی گئی، پر روزگار پلیکھا نے اس مشکل عرصے نوں بڑی ہمت تے مزاحمت نال گزاریا۔ اج عثمان بزدار دا ناں لین والا کوئی نہیں، اوہنوں اک مسخرے دے طور تے یاد کیتا جاندا اے۔ پر روزگار پلیکھا جیویں کل پوری آب و تاب نال شائع ہو رہیا سی، اونج ای ایہدی اشاعت اج وی اپنے وسائل نال جاری و ساری اے۔ میں پنجاب دی دھی تے وزیر اعلیٰ پنجاب نوں گزارش کراں گا کہ پنجابی اخبارات دی صحافت کٹھن دور توں گزر رہی اے، جتھے تسیں ہر جگہ اتے پنجاب نال محبت دا عملی مظاہرہ کر رہے ہو، اوتھے ای پنجابی صحافت دی سرپرستی وی کرو۔ پنجابی اخباراں نوں اوہناں دا جائز اشتہاری کوٹا، جیہڑا اوہناں دا قانونی حق اے، جیہڑا کوٹا پنجاب اسمبلی تے حکومت پنجاب نے منظور کیتا سی، اوہناں نوں ایہہ حق دوا کے تاریخ وچ پنجابی صحافت دی محسن دے طور تے اپنا ناں رقم کراؤ۔ تسیں یقینی طور تے اک خالص پنجابی تے اپنے پنجابی ہون تے فخر کرن والی مان جوگ دھرتی دی دھی ہوئی ہو۔ اسیں تہاڈے توں بہت امید کرنے آں کہ تہاڈے دور حکومت وچ جتھے پنجاب دی ثقافت محفوظ اے، اوتھے ای پنجاب دی صحافت وی ترقی ول سفر کرے گی۔ اس سلسلے وچ تہاڈی خصوصی توجہ دی لوڑ اے، تاں جے پنجابی صحافت دے ساہ گھٹن والیاں دا احتساب ہو سکے تے ایہدے نال نال پنجابی صحافت نوں خصوصی طور تے ترجیح دے کے ثابت کیتا جائے کہ ساڈی بولی دا ادب وی زندہ اے تے ایہدی صحافت وی پورے بھار نال اپنے لوکاں دی آواز بن کے ایہہ ثابت کر رہی اے کہ اس بولی اندر جذبات دا اظہار شاندار انداز نال ہو سکدا اے تے لوکاں دے مسئلے وی پنجابی راہیں بیان کیتے جا سکدے نیں۔ پنجابی صحافت لوکائی تے سرکار وچکار اجیہا پل دا کردار ادا کر رہی اے، جیہڑا اوس اشرافیہ نوں نہ قبول اے تے نہ پسند اے، جو ہمیشہ توں پنجابی نوں اجڑ لوکاں دی بولی سمجھ کے ایہنوں سکولاں کالجاں دے نال نال کار سرکار توں دور رکھن دی منصوبہ بندی کردے سن۔ مینوں یقین کامل اے کہ پنجاب دی دھی اس مسئلے نوں نہ صرف حل کرے گی، بلکہ پنجابی صحافت دی سرپرستی کر کے ساڈی بولی دے تحفظ نوں یقینی طور تے ممکن بنائے گی۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈے سوہنے دیس اتے ہمیشہ اپنی مہر رکھے، ہر دکھ، مصیبت تے آزمائش توں دور رکھے۔ وسدا رہوے ساڈا سوہنا پاکستان، جیوے ساڈا سوہنا دیس پنجاب تے ہسدے وسدے رہن اس دیس دے وسن والے۔ فیر ملاں گے، اجازت دیو، رب راکھا۔